بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بہت ہی پیاری گل، سمندر دی چگ جنے گناہ معاف۔ رسول اقدس صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جن نے سبحان اللہ و بحمدہ دن وچ 100 مرتبہ آکھیا پڑھیا، اندے سارے گناہ معاف کر دیتے جاندے نے، بھاویں وہ سمندر دی چگ دے برابر ہی کیوں نہ ہون۔ صحیح بخاری 6405 حدیث مبارکہ۔ آؤ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دعا کرنے ہیں کہ یا اللہ سانوں ایک تسبیح سبحان اللہ و بحمدہ ہر روز پڑھن دی توفیق عطا فرما۔ اے پروردگار ساڈی زندگی دے سارے معاملات آسانیاں فرما، ہر قدم تے ساڈی رہنمائی کر، اور ہمیشہ سانوں اپنا شکر گزار بندہ بن دی توفیق عطا فرمانا۔ اے ساڈے پالنہار، اسیں تیری بارگاہ چوں اپنی صحت و سلامتی دی دعا منگنے ہاں، وہ سانوں عطا فرما۔ دنیا و آخرت دی ساریاں جنیاں بھلائیاں تے خیر نے وہ سانوں نصیب فرما، تے ساڈا خاتمہ بالخیر عطا فرما۔ آمین ثم آمین۔